صلوات دعائے ظہور امام زمان۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کل ولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعات وفی کل ساعہ ولیم وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ورزقتا وتمتعہ فیہا طویلا۔ اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرجہم۔ صلوات بر محمد وآل محمد۔ ماشاءاللہ کافی احباب ہو، صلوات مل کے پڑھو باقا دی ذات بآواز محمد وآل۔ دعا ہے مولا کائنات اس عبادت دا بہترین اجر عطا فرما۔ اللہ اس نگری نو تا قیامت آباد و شاد رکھے۔ میرے اللہ جتنے احباب تشریف لین اللہ اجر عظیم عطا فرماوے۔ سارے آمین آکھو۔ میرے اللہ بیماراں نو شفا عطا فرما۔ جتنے مومن بے اولاد ہیں اولاد نرینہ عطا فرما۔ جڑے مومن بے روزگار ہیں روزگار عالی عطا فرما۔ اس مجلسی آزادہ ثواب عزیز کاری زیگم عباس دی والدہ محترمہ دے نامہ اعمال درج فرما۔ میرے اللہ اس خطے نو تا قیامت آباد و شاد فرما۔ قائم آل محمد دا ظہور فرما۔ سانو آقا دے سپاہیاں شمار فرما۔ ایک صلوات پڑھو مل کے بآواز بلند محمد و آل محمد ذات۔ کوئی لمبی چوڑی مجلس نہیں، بس حاضری ہے فقط۔ جتنے احباب تشریف لے آئے ہو خداوند عالم اپنے حفظ و امان وچ رکھے۔ میرا گھر ہے، آنا ضروری ہے، تو مالک ڈیوٹیاں عزاداریاں تا قیامت تا ظہور امام زمانہ اللہ قائم رکھے۔ جنہاں نو دعا پسند آئیے وہ صلوات اچھی آواز نال پڑھو محمد و آل محمد۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات یسبح للہ ما فی السماوات وما فی الارض۔ میں ابتدا خداوند عالم دی ذات تو کیتی ہے کہ کائنات دا ذرہ ذرہ اللہ دی تسبیح کر رہے۔ وَمَا فِي الْأَرْضِ الْمَلِكِ الْقُدُّوسِ الْعَزِيزِ الْحَكِيمِ۔ او اللہ جڑا مالک ہے، بے عیب ہے، اقتدار والا ہے، حکمت والا۔ هو الذی بعث فی الأمیین رسولا منہم یتلو علیہم
आयातिही वयुज़क्कीहिम वयुअल्लिमुहुमुल किताब वल हिकमा। उस अल्लाह ने उम्मीयीन एक रसूल भेजा जड़ा कुरान दियां आयतां दी तिलावत करदा है, तुहाडे नफ्सां नूं पाक करदा है, किताबो हिकमत दी तालीम देंदा है। यानी वो नफ्सां नूं पाक करन वाला तुसी करवाउण वाले, वो हिकमत दी तालीम देन वाला तुसी लैण वाले। ना तुसी उस जैसे ना वो तुहाडे जैसा। वा इन कानू मिल क़ब्लु लफ़ी ज़लालिम मुबीन व आखरीन मिनहुम लम्मा यल्हक़ू बिहिम वहुवल अज़ीज़ुल हकीम। सलवात पढ़ो पाकां दी ज़ात बावाज़े बुलंद। मैं एक आयत दी तिलावत अगली उस दी करन लगा कि जिस आयत दी तिलावत फरिश्ते कसरत नाल करदे। ज़ालिका फ़ज़लुल्लाहि युअतीहि मन यशाउ वल्लाहु ज़ुल फ़ज़लिल अज़ीम। इस आयत दी तिलावत फरिश्ते उस वेले करदे जदों आसमान तो तुहानू वेंदे ते एक दूजे नू खुश हो के आंदे कि वेखो ज़मीन ते दुश्मन दी कसरत दे बावजूद, अपनी किल्लत दे बावजूद ए अली ते अली दे पुत्रां दा जिक्र पै करदे। इन्हां उत्ते अल्लाह दी इनायत। नहीं कफान रसूल दा मैला होया। बिस्मिल्लाह अल्लाहु अकबर। बस तबीयत कुछ नासाज है, मैं पहले भी अर्ज़ की था, ज़्यादा लंबी चौड़ी मजलिस नहीं। नहीं कफान रसूल दा मैला होया, आग लाई गई घर ज़हरा दे, जिथे आन रसूल इजाजत मंगदई उथों उठे हण शोले भाई। बिस्मिल्लाह, क्या बात है, क्या मंजूर मजलिस है। उस मुहम्मद दी धी दा जिक्र पिया करदा, बाबे तू बाद जितनी देर जिंदा रहिए सज्जे हाथ नाल तस्बीह। हाय हाय, क्या बात है। मौला रिज़्क़ च इज़ाफ़ा फरमावे, अल्लाह मरहूमा दी मगफिरत फरमावे। मुहम्मद दी धी मोई नहीं मारी गई। बेबी आदिए बाबा तुआडे बाद मेरे ते मुसीबतां आईयां नहीं, उल्टाइयां गईयां। बंद पूरा पिया करदा आदा पिया कीता कतल इस्लाम दी मोहसिना नू। आए वैन हुसैन दी मां दे बीबी आदि थी कताल गया है। मेरा मोहसिन फिजा मेरे वारिस नू इतला। क्या बात।
بھئی اللہ اس وہڑیاں نو آباد رکھے، اللہ انہاں گھراں نو آباد رکھے۔ ایک بند ہور پڑھ دا، بی بی دا مشہور نوحہ ہے، بی بی آدھی ہے بابا تواڈے بعد میرے تے او مصیبتاں آئیاں اگر دناں تے آویں نا سیاراتاں وچ تبدیل ہو جاویں۔ بی بی آدھی ہے بابا تواڈے بعد او مصیبتاں آئیاں اگر پہاڑاں تے آویں نا ریزہ ریزہ ہو جاویں نا۔ 70 پہ پڑھنا بابے دی قبر دا رخ کیتا تے آدھیے اگ لگ گئی دروازے تے اٹھ نبیاں دا سلطان تینوں دسان آیاں تیری امت کیتا میرا وسدا گھر۔ بولو کیا بات ہے، آغاز مجلس ہے لیکن کیا روحانیت ہے۔ انشاءاللہ سارا دن یہ مجلس جاری ہو ساری راسی، یہ روحانیت جاری راسی۔ جنہ دی چھوٹی اولاد خصوصاً جنہ دیاں چھوٹیاں دھیاں بھائی جان 70 پہ پڑھدا اگ ویکھ کے زینب ہائے ڈر گئی ہے تے کلثوم کھڑی حیران بی بی آدھی ہے تیری امت حسین روایا ہے میرے دل وچ بہوں ارما ہے۔ کیا بات ہے، جیوندے رہو سلامت رہو۔ زیادہ پڑھ لیا ہے، تھوڑا ہور پڑھنا ہے۔ یہ بی بی دے طویل مصائب نے، جناب زہرا اپنا حق منگن واسطے بی بی کوئی ملکاں دا سفر کیتا، بسم اللہ، کوئی شہراں دا سفر کیتا، 25 قدم چل کے گئی ہے، سر دے سارے وال یا انج آکھاں جی علی اکبر دی عمر بی بی ضعیف ہو گئی۔ بی بی آدھی کیا تو انہوں پتہ نہیں فدق میرا حق ہے؟ ایک شخص آدھا ہے کوئی گواہ ہے تا پیش کر، بی بی او گواہ پیش کیتے جڑے محمد مباہلے چلائے کے گئے۔ ایک شخص آدھا ہے اے تیرے پتر ہیں، کوئی اور گواہ پیش کر، بی بی علی جیسا گواہ پیش کی، آکھے علی تیرا شوہر ہے۔ کوئی تحریر ہے تا پیش کر، بی بی بابے دی لکھی ہوئی تحریر پیش کی تھی۔ ایک شخص نے اپنا ہاتھ ودایا ہے، وہ تحریر دے ٹکڑے ٹکڑے کر کے زمین تے سٹ دیتے، بھرے دربار وچ بی بی ٹکڑے چننے شروع کیتے ہیں، پتران دے سراں تے ہاتھ رکھیا تے آدھیے خیرات نہیں میں حق اپنا تے دربار چوں منگ دی پئیاں۔ کیا بات ہے، یہ مسائب ہیں جڑے تسی روز سن دے، لیکن روحانیت اس قدر ہے جدو ہی بے ساختہ پڑھیا جاوے زبان چو ہائے نکل۔ بی بی طبعی موت نال دنیا تو نہیں گئی، ایسے مرض نال دنیا تو چلی گئی۔ ایران دے عالم دین نے وہ فرماندے نے میں ایک جگہ تے مجلس پہ پڑھدا، بی بی دے مسائب پڑھے، بڑا گریہ ہویا، مسائب ختم ہو گئے، لوگ گھرانو چلے گئے، لنگر تقسیم ہویا، لیکن ایک مومن ہے وہ مجلس وچ بیٹھ کے مسلسل رو رہے۔ عالم دین آندن میں اس شخص تے قریب گیا، میں آکھیا بھائی لوگ تے گھرانو بھی چلے گئے، تو اجے تک پیا رونا ہے؟
مصائب دے کیڑے جملے تینوں اتنا روایا ہے، آندا ہے آغا میں ہڈیاں دا ڈاکٹر ہاں، میں جانا جس دی ہڈی ٹوٹ جاوے او جدوں جدوں ہلدی ہے درد ہوندا ہے، لیکن جس دی پسلی ٹوٹ جاوے او جویں جویں سا لوے گا درد ہوئے گی۔ روندا اس واسطیاں بطول دیاں 4 پسلیاں ٹوٹ گئیاں، اللہ جانے 90 دن جیندی کیویں رہی ہے۔ اللہ، میری امید تو بہت زیادہ رونے، اللہ تواڈی توفیقات وچ اضافہ فرمائے۔ حاجی کتاب دا نام ہے بیت الاحزان، عربی کتاب ہے، لکھن والے شیخ عباس قمی۔ وہ نے نبی دے دنیا تو جان تو بعد جدو کچھ لوگ آئے نا بطول دے دروازے تے، ایک شخص نے دروازے نو دھکا دیتا ہے، ابو طالب دے بیٹے باہر آ، اندروں جناب بطول دی آواز آئی، کیوں شور کر رہے ہو؟ کیا توانو پتہ نہیں اس گھارے چ میں رہنی ہاں؟ بھائی سننا بھائی، میں محمد دی دھیاں۔ وہ شخص آدھا ہے اگر تو رہنی ہے تو کیا ہوئے، دروازہ کھول نہیں تے میں اگ لا دیس۔ اتنا لفظ آکھن دی دیر سی بطول آدھی ہے کیا توانو پتہ نہیں ایتھے فرشتے آ کے رک دیں، ایتھے رسول آ کے اجازت منگ دیں۔ اتنا لفظ آکھن دی دیر سی شیخ عباس قمی لکھ دینے، لکڑیاں جمع کیتیاں گئیاں، دروازے نو آگ لائی گئی۔ ایک شخص نے دھکا دیتا ہے جدے سینے چ قبر حسین گالو دے نالے، تھلے بطول اتے جلدا دروازہ، اتو لوگ گزر کے گھر وچ آ گئے۔ ایک شخص نے تازیانہ مارے ہے، بی بی دی آواز آندی ہے فضا جلدی یا میرا محسن شہید ہو گیا ہے۔ اس تو وڈے مصائب نہیں ہوندے، اس تو بھی وڈی مصیبت اے اندر آئے علی دے گلے وچ رسی پائی، جڑا ہائے کر سکتا ہے بھائی، گھسیٹ دے ہوئے باہر لے آئے۔ جناب بطول نے اپنا ہاتھ ودایا کہ علی نو بچاواں۔ ایک شخص نے ٹوٹی ہوئی تلوار دا دستہ مارے ہے، ہاتھ چھٹ گیا ہے، صرف دستہ ہاتھ چھٹیا نہیں بلکہ نیلے داغ پہ گئے۔ بی بی آدھی فضا میرے بابے دا عصا لیا، ابا لیا، امامہ لیا، مینو میرے بابے دے روزے تے لے چل۔ بابے دے روزے تے آ کے آکھے بابا تواڈے بعد اینا میرا دروازہ جلایا، میں برداشت کر گئی، اینا محسن شہید کیتا، میں برداشت کر گئی، اینا علی نو حق تو محروم کیتا، میں برداشت کر گئی، لیکن بابا علی دے گلے وچ رسی ہے۔ ہاں بولے آجے میں برداشت، میں بابا بد دعا کرنا ہی ہاں۔ اتنا لفظ آکھن دی دیر سی علی چونکہ مسجد نبوی ہے چل، مولا علی ویکھیا مسجد دیاں دیواراں بلند پیاں ہوندیاں، علی آدن سلمان جلدی کر، روزہ رسول تے ٹر جا، بطول بد دعا کرن والی۔ اگر آج رسول دی دھی نے بد دعا چکیتی مدینے وچ عذاب الہی آ جائے گا۔ جا رسول دی دھی نو آکھ بد دعا نہ کرے۔ سلمان آئین آکھے رسول دی دھی علی پیادے نے میرے حق دا واسطہ ہی بد دعا لے۔ ہو گئی مجلس، آخری سطر تے دعا پہ کردہ، جیسے بطول دی زندگی دی آخری رات آئی، علی مولا زہرین دی نماز پڑھ کے گھر وچ آئے، ویکھیا ہے گھر دے سارے کام ہوئے پائیں، حسنین دے کپڑے دھوئے پائیں، گھر دی صفائی ہوئی پئی، کھانے پکے پائیں،
علی آدھے نے فضائے گھر دے کام کہیں کیتے آکھیا رسول دی دھی علی آدھے نے تینوں پتہ ہے او بیمارے بی بی فضا دی آواز آن دیئے یا علی میں جس کم نوی ہاتھ لانی ہے میں نو آن دیئے آج میں نو کر لین دے کل تو جان کم جانے گھا بسم اللہ بسم اللہ کیا بات منظر کی علی حجرے بھی چاہیں بطول سر تو چادر لا کے گل چھپا لی آکھیا یا علی میرا آخری ویلا ہے میں نو بابے 10 چھوڑے یا علی میں آج دی رات دی مہمان اللہ میں نو تواڈے گھر وچ 2 پتر دیتے 2 دھیاں دیتیاں یا علی میں دنیا تو جان آلیاں پوری زندگی چ میرے کولوں کوئی غلطی ہوئی ہوئے میں نو یتیم سمجھ کے معاف کر دے علی دی آواز آن دیئے بطول تو غلطیاں تو پا کے بطول دی آواز آن دیئے تسی آن دیو غلطیاں تو پا کے او دربارت کیوں آن دے تو مسئلے تو بھول جا اے مجلس ہے اے روحانیت ہے کیا بات ہے یہ ہوندے رہو یا علی میری چاند وسیعت ہیں میرا جنازہ رات نو اٹھونا میری قبر دا نشان مٹا چھوڑنا چٹا دین ہوئے سدھا گھر نہ ہونا دروازے تے کھلو کے ترائے تا قرآن دیا اونچیاں پڑھنا میری زینب جتھے چھپنا ہوئے چھپ جائے بزرگ ذاکرین دی سطر پڑھن لگا ایتھے دعا کرن لگا ماں دی بیماری ود گئی حسنین نانے دے روزے تے آئے نے آدھرے نانا آج جنت دے کھانے منگن نہیں آئے نانا آج کپڑے منگن نہیں آئے نانا آج سواری منگن نہیں آئے ایو آکھن آیا ایک واری قبری چو نکل پوچھے نہ ظالمانو ساڑی مانو کیوں مارے قبر رسول دی پھٹ گئی رسول کمر توڑی باہر آئین پتر گھر ٹور جاؤ فجر دے یتیم ہو گیا ایک سطر واسطے ساری محنت کی تھی ہے وہ سطر ہی پڑھن لگا حسنین دروازے تے ہیں حاجی جی میں تے بی بی فضا آکھے حسنین پہلے کھانا کھاؤ پھر ماں نو ملنا کھانے دا لفظ امام حسین دے کنہ تے پہ ہے آکھے اماں جا کے میری ماں نو آکھ جڑا دیوار نال کھڑ کے روندہ پہ ہے وہ تیرا امیر پتر ہے میں کربلا دا غریب رومن آلے او کربلا دا نام ہے بی بی دے لب حلن فضا میرے پترانو آمن دے میں مدت دی سکھ دی پئی حسنین اندر آئے سجدے دی حالت دھی رسول دی دنیا تو ٹر گئی قالو انا للہ و انا الیہ راجعون غسل و کفن ہویا میں چھتی نال پڑھ لیا ہے دسو سوکھا ہویا ہے علی جنازہ تیار ہویا ہے تے مولا علی نے حاجی ایک اعلان کیتا ہے وہ میں تو نوحے جو سنان لگا ایتھے دعا کرن لگا وہ اعلان کیڑا ہے مو دیکھ گھنو آج امڑی نہ جدہ سینہ دکھ دا ہے وہ ماتم نہ کرے مو دیکھ گھنو آج امڑی دا بند کفن دے آپ کھولے دا ہاں کیوں پاسے تو نہیں ہاتھ چین ساری تفصیل بولو اچھا تسا محبت کی تھی ایک سطر پڑھ دینا علی اعلان کیتا ہے حسن موجود حسین موجود علی آدھے حسن بیٹا سارے آئے ہو اپنی عزتالی بھائن زینب نوی بلا حسن رنائے تے رو کے آدھے او لاش تے آمنا چاہن دیئے پار تو آتھوں پئی شر جی اچھا ماتم کر دے ہو او لاش تے آمنا چاہن دیئے پار تو آتھوں پئی شر مان دیئے اون کھولنے والن میت جی اچھا تیری محبت تو صدقے آخری سطر ساری اولاد جمع سلمان بھجدے ہوئے آئین آدھنی یا علی دعا منگو زمین پھٹ ونجے میں مر ونجاں
سلمان ہویا کیا ہے؟ مولا میں گلی دا موڑ پہ مڑدا، چند لوگ ہس دے بھی پے نے تے مینوں ویکھ کے آدن علی نو جا کے ساڈا پیغام دے۔ کیسا پیغام؟ مولا انہاں آکھیا ہے وانج آکھس نین دے بابے کو اساں کیویں قرض اتاریا تیں ماریا ساڈیاں مرداں کو اساں ماں حسنین کو ماریا آج لے لو بدلے احد والے۔ اللہ لعنت اللہ علی القوم الظالمین۔ الہی عبادت قبول فرما۔